ملک شام جدوں گیا نا تے مولانا دی قبر تے حاضری دتی مولانا عبد الغنی نابلسی تے مینوں اوتھے دے متولی جڑے سن انہاں دے صاحبزادے جو پیر او مینوں کہن لگے اے جڑی جالی لگی ہوئی نا اے پہلے رسول اللہ دے مواجہ شریف دے سامنے جالی لگی ہوئی میں آخیا جی پھر اتھوں ایتھے کیویں آئی انہاں کہا پھر رسول اللہ اس ویلے دے گورنر دی خواب وچ آئے فرمایا جالی پٹ کے نا تے مولانا دی قبر تے جا کے لاؤ حضور نے پتہ انہوں نے کیڑی گل تو نوازیا اعلی حضرت بھی اپنے پیراں دا اتنا لمبا ذکر نہیں کرتے القابات نہ جتنا مولانا دا ذکر کرتے اعلی حضرت کو پوچھا گیا بھی تسی ایڈے وڈے وڈے دو جناب 3-17 مولانا دا القاب ہی ذکر کرتے رہندے ہو کیوں کردے ہو فرمایا مولانا نے لکھیا کہ میرے رب نے کان اس واسطے نہیں بنائے کہ میں زندگی چ حضور دے خلاف گل سن لوں ایسے جملے دی وجہ تو حضور نے فرمایا جاڑی مولانا دی قبر تے جا کے لاؤ کی محمد سے وفات نے ایویں اقبال گل نہیں کی تھی اپنے آپ نو بدلو حضور نال وفا کرو حضور دی گل آ جائے پھر گل سننی نہیں کائنات